بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔
میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر بات اس جگہ تے اختتام پذیر ہوئی سی کہ حضرت یوسف علیہ السلام نو جس وقت زلیخا اپنے خاص کمرے دے اندر لے گئی اور برائی دی دعوت دیندیاں کہہ رہی ہے ہائی تالک یوسف ذرا میرے وال متوجہ ہونا، حضرت یوسف علیہ السلام نے انکار کر دیتا ہے۔ اللہ رب العزت دی طرفوں پیغام آیا میرے یوسف تو باہر نو دوڑنا شروع کر دے۔ اللہ سونے اتنے دروازے نے فرمایا اگر انہاں سارے دروازے نو ایک نہ کر دیاں تو مینو خالق و مالک کسے نہیں کہنا۔ حضرت یوسف علیہ السلام دوڑے، اس بی بی نے پیچھوں دوڑ دیاں حضرت یوسف علیہ السلام دے کرتے نو پکڑ کے کھچے آ کرتا پھٹ جاندہ ہے۔ جس وقت سامنے خامد نو کھڑیاں ویکھیا تو حالات تبدیل کر دیتے، بات نو رخ خدا چینج کر دیتے۔ حضرت یوسف علیہ السلام پریشان ہوئے نے، عزیز مصر کہنے لگا کو گواہ ہے تے لے آ نہیں تے مار کھان لی تیار ہو جا۔ حضرت یوسف علیہ السلام نے پھر ارشام والے رب کے التجا کی تھی اللہ سونے تے ایمان بچایا ہی تے اللہ تے عزت بھی بچا۔ اللہ خالق کائنات نے پھر ایک چھوٹے جا بچے نو گواہی تے معمور کی تے انہیں کہ عزیز مصر اگر تو حقیقت ویکھنا چاہنا ہے تو پھر کرتا دیکھ، اگر یوسف دا کرتا سامنے پھٹے ہے تو یوسف جھوٹا ہے تیری بیوی سچی ہے، اگر کرتا پچھو پھٹے ہے تو پھر تیری بیوی جھوٹی ہے یوسف سچ ہے۔ اللہ دا قرآن کہندا ہے جس وقت کرتا ویکھیا نا تے پچھو پھٹیا سی۔ اللہ اکبر، اس عزیز مصر نے اپنی بیوی نو جو تو لعنت کرنی سی کیتی، خیر معاملے رفع دفع کر دیتا، کہندا یوسف آرز ان ھذا، یوسف یار اس گل تو مٹی پاؤ، جان چھوڑو اس گل تو دفع مارو، فاستغفری لذنبکی، اپنی بیوی نو کہنے لگا جا رب کو معافی منگ، تو ہی گناہگار تے تو ہی خطا کارے۔ خیر معاملہ جس وقت اتھوں تک پہنچیا نا، اے سارے محل دے جناب جس قصر دے اندر جس محل دے اندر رہندے سن نکرانیاں بھی موجود نے، دوسرے تیسرے سارے کھڑے نے، کہنے لگا بھئی اے بات اپنے تک ہی ہے، باہر نہیں جانی چاہیے دی۔ خیر جدو خالق کائنات دی مرضی درکار ہوئے پھر زمانے دیاں تدبیراں کچھ نہیں کیتا کر دیاں، گل نکل گئی۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَقَالَ نِسْوَةٌ فِي الْمَدِينَةِ امرأة العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا اِنَّا لَنَرَاهَا فِي ضَلَالٍ مُبِينٍ۔ بیبیاں آپس اندر گلاں کرنی، ویکھیا جے او عزیز مصر دی بیوی نی جنوں بڑے بڑے شہنشاہ بڑے بڑے عزتاں والے شرفاں والے ترسدے نے، غلام تے دل دے بیٹھیے۔ اللہ اکبر، لا معاملہ جناب اتھوں تک پہنچ گیا، معاشرے اندر چمگوئیاں شروع ہو گئیاں، کہنے لگیاں اِنَّا لَنَرَاهَا فِي ضَلَالٍ مُبِينٍ، اسی تے اے سمجھ رہی ہیں وہ تے بڑی وڈی گمراہ بی بھی ہے، وہ تے گمراہی والے پاسے تر گئی ہے۔ اللہ اکبر، اللہ دا قرآن بولے، فرمایا فَلَمَّا سَمِعَتْ بِمَكْرِهِنَّ ارسلت الیہن وعدت لہن۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا جدو انہاں بیبیاں دیاں گلاں اس بی بی دے کناں تک پہنچیاں نا، انہیں اپنے محل دے اندر اپنے قصر دے اندر ایک بڑی وڈی دعوت پکا چھڑیے۔ انہاں ساریاں بیبیاں مصر دیاں کراڑیاں نو بلا لے ہے، فَلَمَّا سَمِعَتْ بِمَكْرِهِنَّ، جدو اے دے کناں تک انہاں
دی آواز پہنچی نا ارسلت الیہن انہاں وال سنیہا گل دیے پیغام گل دیے وعدت لہن انہاں واسطے ایک دعوت تیار کیتی ہے اللہ اکبر سامنے بٹھایا ہے بڑے سونیاں جناب مسنداں لگا دیتی نے اتے قلین بچھا دیتے نے اتے تکیے لا دیتے نے اللہ اکبر اللہ تینا دے سامنے پھل رکھ دیتے نے اللہ اکبر اللہ پھل رکھ دیتے نے تینا ساریاں نو بلا لے اللہ اکبر لینج کر کے مصر دا سارا حسن کٹھا ہویا پہ ہے اللہ اکبر اللہ تے حضرت یوسف علیہ السلام نو کہن لگی یوسف جدو میں تینو آواز دیواں تو ادو انہاں دے وچوں گزر کے اگے جانا ہوئے گا حضرت یوسف علیہ السلام اپنے کمرے دے اندر نے انج کر کے بیمیاں بیٹھیاں ہوئیاں نے انہاں دے ہاتھ اندر ایک ایک سنگترا پکڑا دیتا ہے ایک ہاتھ اندر ایک ایک چھری پکڑا دیتی ہے وقالت خرج علیہن کہنے لگی یوسف ذرا سامنے آنا یوسف ذرا باہر تے نکلنا حضرت یوسف علیہ السلام اپنے کمرے چوں نکلے نا انہاں بیبیاں دے وچوں گزر دے پہنے اللہ اکبر لا فلما رائنہ اکبرنہ وقطعنا ایدیہن انہاں دیاں نظراں جدو میرے یوسف دے مکھڑے تے پئیاں انیاں ستر بتر جاندیاں نے انیاں پریشان ہو گئیاں نے اللہ اکبر اللہ کٹنے فروٹ سن اپنیاں انگلاں کٹ لیندیاں نے اپنے ہاتھ کٹ لے اپنے ہاتھ اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام نو ویکھیا وقطعنا ایدیہن اپنے ہاتھ کٹ لیندیاں نے تے کی کہندیاں نے وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ کہنے لگیاں نہیں یہ تے کوئی انسان ہی نہیں ہے یہ تے کوئی بشر ہی نہیں ہے یہ تے کوئی فرشتہ معلوم ہوندا وجہ کی ہے اساں سارے مصر دا حسن ایتھے کٹھا کر چھڑے ہے ایک کسے وال آنکھ چک کے ویندا ہی نہیں ہے کسے وال نظراں اٹھاندا ہی نہیں ہے ساڈے حسن نو تے جناب سمجھدا ہی کچھ نہیں ویا غور کرو سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہے انج کر کے یوسف دے مکھڑے تے نظرانے تے چھریاں اپنی انگلیاں تے پھیر دیاں پئیاں نے اللہ اکبر اللہ جدو اے حالت ویکھی نا تے زلیخا کی کہندی ہے کہندی والا لم یفعل ما امرہ اللہ اکبر اللہ کہنے لگی میں بھی انہوں حکم دے دیتا ہے میں بھی آرڈر دے دیتا ہے جے تا میری مان لیں گا تے ٹھیک ہے ورنہ لا یوس جانن تینوں میں قید خانے سٹا دیاں گی تینوں میں بندی خانے اندر سٹ دیاں گی والا یکون من الصاغرین پھر نقصان اٹھان والے چو ہوئے گا حضرت یوسف علیہ السلام نے جدوں یہ گل سنی نا تے اوتھے ہی عرصہ والے رب اگے ہاتھ چک دیندے نے فرماندے نے کالا رب السجن احب الی مما یدعوننی الیہ اللہ سونیا آج جڑیاں آرائشاں ایتھے نظر آ رہی نے اللہ جڑیاں سہولتاں ایتھے نظر آ رہی نے اللہ سونیا کتے نہ سہولتاں نو ویکھ کے میں تیری نافرمانی نہ کر بواں اللہ انہاں سہولتاں نالوں مینوں قید خانہ چنگا ہے اللہ سونیا مینوں
جیل خانہ چنگا ہے، اللہ میں بندی خانے اندر جانا تے پسند کر لواں گا، پر تیری نافرمانی کرنا پسند کردا، میں تیری نافرمانی کرنا پسند نہیں کردا۔ اللہ رب العزت فرماندے نے فاستجاب لہ ربہ، پھر اساں اپنے یوسف دیاں دعاواں نو قبول کر لیا، فصرف عنہ کیدہن انہ هو السمیع العلیم۔ اللہ فرماندے نے پھر اسا یوسف تو انہاں دی ساریاں مکر و فریب دور کر دیتے نے۔ غور کریوں سونیا، توجہ کرینا، حضرت یوسف علیہ السلام نو جیل خانے بھی طرف توریا جا رہے ہے۔ اج یوسف دا شہانہ لباس اتروا لیا جاندا ہے، قیدیاں والا لباس پہنا دیتا گیا ہے۔ اللہ اکبر، لاتے پیراں دے اندر بیڑیاں پہنا دیتیاں گئیاں نے۔ حضرت یوسف علیہ السلام نو قیدی بنا کر کے، مجرم بنا کر کے، کی جرم میرے یوسف دا اور کی قصور میرے یوسف دا۔ اللہ اکبر، اللہ غور کرنا سونیا، توجہ کرنا۔ حضرت یوسف علیہ السلام نو جیل دی طرف روانہ کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام جدو جیل دی اندر پہنچے نا، غور کریوں سونیا ویرا، توجہ کرینا۔ اللہ اکبر، اللہ نکتہ بے پرواہی والا، اے رب جبار وخایا، اے صابر شاکر دوست رب دا، تے بندی خانے آیا۔ جس دن حضرت یوسف تائیں اور ملیا بندی خانہ، سر دستار سنہری پٹکا، تے عجب لباس شہانہ۔ حضرت یوسف علیہ السلام دا لباس اتروا لیا جاندا ہے۔ اوے حمد ربان کیتا یوسف تے صبر مصیبت پاروں، بسم اللہ الحمد للہ تے بولیا شکر غفاروں۔ سیہک بندی خانے اندر تے سکا رکھ پرانا، اس دے ہیٹھ بنا کر بستر تے بیٹھا نبی ربانا۔ حضرت یوسف علیہ السلام جیل خانے دے اندر نے، اللہ اکبر، لاتے قید با مشقت ان قیدیاں واسطے وے ہتھاں دے اندر بڑے بڑے وڈے کدال تے ہتھوڑے پکڑا دیتے جاندے نے۔ جاؤ پہاڑاں تو پتھر ٹکڑے ٹکڑے کر کے آؤ نا۔ حضرت یوسف علیہ السلام پتھر توڑ دے پہنے، اوے پتھر توڑ دے پہنے۔ اللہ اکبر، لیدرو کی ویکھیا ایک بندہ ہے او دا اونٹ دوڑ دا ہویا آ رہے ہے۔ حضرت یوسف علیہ السلام نے اس بندے وال نظر ماریاں، اے بندے دا لباس انج لگ دے جویں کنانیاں دا لباس ہوندا ہے۔ اس بندے دی وضاقت انج محسوس ہوندی ہے جویں کنانیاں دی وضاقت ہے۔ حضرت یوسف علیہ السلام نے انج کر کے دیوال نظر ماریاں تے اس اونٹنی نو حضرت یوسف نے کنانی زبان دے اندر اپنے وال بلایا ہے تے اونٹنی دوڑ دی ہوئی حضرت یوسف علیہ السلام کو لا جاندی ہے۔ ادھروں ایک کنانی نوجوان بھی حضرت یوسف کو لا جاندا ہے، کہنے لگا نوجوان اے تا کنان دی زبان سمجھ دیئے، تو انو اپنے کول کیویں بلا لے ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے بھی تو کتھوں آیا ہے؟ کہندا میں کنان چوں آیا ہاں۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے یار پھر ایک گل تے دسنا، کنان دے اندر ایک بڑا وڈا درخت جدیاں لگراں دور دور تک پھیلیاں ہوئیاں نے،
جدیاں شاخاں دور دور تک پھیلیاں ہوئیاں نے، لوگ انہاں شاخاں دیاں ٹھنڈیاں چھاواں ماندے نے۔ یارو درخت دے بارے جاننا ہے۔ اللہ اکبر، اللہ کہنے لگا جوانا کتے تو نبی یعقوب دی غلط نہیں کردا۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے یارا نہ تو تے میں واقف نہیں ہاں، چلو دا کو حال حوال ہی دسنا۔ حضرت یوسف علیہ السلام دے کہنتے کنانی کہن لگا حضرت کی پوچھ دے ہو؟ او دا ایک پتر سی جدا نا یوسف سی۔ اللہ اکبر، اللہ ویر ایک دن اپنے ویر نو باہر لے جاندے نے، لے جا کر کے اتھے جنگلاں دے اندر ہی کدھر پاسے انہوں ٹور دیتا ہے یا انہوں ختم کر دیتا ہے۔ اس دن دا یعقوب نبی رو رو کر کے واہ یوسفا واہ یوسفا اٹھ دے تے کہندا اے یوسف دیاں درداں کھا گئیاں، بہندا تے کہندا یوسف دے دکھ مینوں مکا گئے۔ اس دن تو حضرت یعقوب بڑی پریشانی دے عالم دے اندر نے۔ حضرت یوسف علیہ السلام نے جدو گل سنی تے اکھاں چوں آنسو ڈول پیندے نے۔ اللہ اکبر، اللہ کہن لگا جوانا تو انہوں جاننا ہے؟ کہن لگا جاندا تے نہیں، پھر رو کیوں رہے ہیں؟ کہن لگا دکھی بندے دکھیاں دا حال سن کے رو ہی پیندے نے۔ اللہ اکبر، اللہ جی میں او دکھیارے نے میں بھی ایک دکھیار رہی ہاں۔ اللہ اکبر، اللہ کہن لگا خیر مینوں اپنا نام دسنا، مینوں اپنا پتہ تے دسنا۔ حضرت یوسف فرماندے نے مینوں اجے اپنا نام دسن دی اجازت نہیں، خیر جاویں اس بزرگ کول انہوں جا کے میرا سلام آکھی، ایک قید خانے ایک قیدی سی جڑا تہانوں سلام کردا سی۔ حضرت یعقوب علیہ السلام دی عدالت دے اندر ایک کنانی پہنچیا نا، جا کے کہندا السلام علیکم یا نبی اللہ، اللہ دے نبی جی سلامتی ہو۔ فرمایا وعلیکم السلام، کیویں آیا ہے؟ خیر نال آیا ہے۔ فرمان لگے حضرت ایک جیل اندر قیدی سی۔ حضرت یعقوب فٹ بولے اوے کتے میرا یوسف تے نہیں سی؟ کہنے لگے حضرت نہ انہیں نہیں دسیا، تہاڈے احوال سن کے رون لگ پے ہے، انہیں تہاڈے نام سلام بھیجے ہے۔ اللہ اکبر، غور کریوں سونیا توجہ کرینا۔ حضرت یعقوب فرماندے نے یارو دے گال اندر کرتا بھی ہے سی کہ نہیں ہے سی، کہ او دے ویراں نے آخری باری او دے گلے چودا کرتا بھی لہا لیا سی۔ حضرت یعقوب علیہ السلام اس انداز نال اپنے بیٹے دے فراق دے اندر پریشان نے۔ ادھر اللہ رب العزت دیاں تدبیراں تے تقدیراں دے فیصلے غور کرنا درا۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ۔ حضرت یوسف علیہ السلام قید خانے دے اندر نے، ایتھے وقت دے بادشاہ نو قتل کرن دی سازش تیار کیتی گئی ہے۔ اللہ اکبر، دے اندر ایک جام پیش کرن والا جنوں شراب خور کہندے نے، ساکی نو تے باورچی خانے دے اندر کھانا پکان والا خان ساما، انہاں دوواں نو ملوث کیتا گیا ہے کہ تسی اس بادشاہ دے کھانے تے پینے دے اندر زہر ملا دے ہو۔ اللہ اکبر، غور کرنا ذرا توجہ کرنا، جرم ثابت ہو گیا۔ اللہ اکبر، اللہ جیل خانے اندر چلے گئے نے۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ۔ اتھے دو نوجوان آئے جیل خانے دے اندر، دو لڑکے آئے قید خانے دے اندر۔ اللہ اکبر، قال احدہما انی ارانی آصر خمرا وقال الآخر انی ارانی احمل فوق رأسی خبزا تاکل الطیر منہ نبئنا بتأویلہ
नब्बिना बितावीलिही इन्ना नराका मिनल मुहसिनीन। हजरत यूसुफ अलैहिस्सलाम को लेके दिया ने आके कहने लगे नौजवाना इन्ना नराका मिनल मुहसिनीन, सानू शक्लों नेक लगना, शक्लों सानू नेक महसूस होना। रब शक्ल नेकां वाली देवे ते करतूत काफरां वाले नहीं रखने चाहिए। अल्लाह अकबर, इत्थे शक्ल मोमना वाली ते करतूत काफरां वाले। अल्लाह अकबर, ला वेख नजर आए कैदी कहंदे ने ओए जवाना सानू शक्लों सोहना महसूस होना, नेकोकार लगना। इत्थे कईयां ने अपनी बुराई दाढ़ी अंदर छुपा लईए, कईयां ने तस्बीहां अंदर छुपा लईए, कईयां ने पगड़ियां दे अंदर छुपा लईए। अल्लाह अकबर, ला लोगां दे सामने नेकोकार बन के आना। अल्लाह अकबर, अल्लाह गौर करो सोने तवज्जो करना। अल्लाह फरमांदे ने अला इन्नहुम हुमुल मुफसिदून, जेड़े अपनी जुबानों कहन असी ते इस्लाह पसंद बंदे हां, सानू किसी दी लड़ाई नाल की है, सानू किसी दे झगड़े नाल की। अल्लाह फरमांदे ने नहीं, ये तमाशा वेखण वाली कौम है। अल्लाह अकबर, गौर करी सोने तवज्जो करी ना। अल्लाह दा कुरान बोले काला आहदुहुमा इन्नी अरानी आसिरो खमरन, कहंदा मैं ख्वाब वेखे मैं शराब निचोड़ रहा, अंगूरां दी शराब या किसी और फल दी मैं शराब बना रहा। अल्लाहु अकबर, वकाल अल आखरू, जड़ा दूसरा वो कहंदा मेरे सिर ते रोटियां दा भरिया टोकरा है, रोटियां दा भरिया टोकरा है, वो मैं अपने सिर ते उठाया, उनदे विचों परिंदे रोटियां नोच नोच के खा रहे ने। अल्लाहु अकबर, गौर करना मेरे भी तवज्जो करना। हजरत यूसुफ अलैहिस्सलाम को लाउंदे ने आके कहंदे ने नब्बिना बितावीलिही, हजरत साडे इस ख्वाब दी तबीर दसो, असी तुहानू नेकोकार समझने आ। अल्लाहु अकबर, अल्लाह मसला की समझ आया। तबीर ओदे कोलों पुछी जाए जेड़ा ओदे मुतल्लक जानदा। पाक पैगंबर ने फरमाया ख्वाब एक परिंदे की तरह हुंदा है, जिवें फिजा दे अंदर मुअल्लक परिंदा है ना, फरमाया इंज ख्वाब हुंदा है। अल्लाहु अकबर, अल्लाह ते फरमाया अगर किसी नू सुनाओगे ना ख्वाब, ओदी तबीर भावें सही भी होवे ते करन वाले ने जे गलत कर दी है ना, तो तबीर गलत हो जाएगी। वो ताबी ख्वाब जड़े ना वो गलत सूरत इख्तियार कर जाएगा। पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया है, मिसाल देवा, इमाम इब्न सीरीन रहमतुल्लाह अलैह ने लिखे है, ख्वाब दे अंदर एक बंदा वेंदा है भी वह बंदा मैनू छुरी मार रहा है या मैनू कोई तलवार मार रहा है, मैनू फैर मार रहा है, कोई ऐसा ख्वाब वेंदा है भी ਉਹਦੇ अंदर कोई दूसरा बंदा इनू मारदा पे। बज़ाहिर सूरत बड़ी बुरी है कि बंदा मेरा दुश्मन है जिहड़ा मैनू मार रहा है, मगर ਇਹਦੀ ताबीर ਇਹ वे कि ਇਹ बंदा ਤੁਹਾਡੀ खैर खाई कर रहा है, ये बंदा खैर। तो जे आम बंदे नूं अज सुना दिओ कि मैनू वो फलाना बंदा ना ख्वाब वेख्या ना, तैनू मैं उदों आख्या सी ये बंदा ढिडों सही नहीं तेरे वास्ते, कहानी खराब हो गई। पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ख्वाब उन्होंने दसिया करो जिहड़ा उहदी ताबीर दे मुतल्लक जानदा है। अल्लाहु अकबर, अल्लाह। इमाम अहमद इब्न हंबल रहमतुल्लाह अलैह बैतुल्लाह दे सेन अंदर खड़े ने, एक बंदा आया आके कहने लगा हजरत मैनू ख्वाब आया है, मैं ख्वाब अंदर ये वेना कि मैं आंडे की जिहड़ी सफेदी सफेदी खा जाना तो जर्दी छड़ देना, सफेदी सफेदी खा जाना तो जर्दी छड़ देना। इमाम साहब फरमान लगे भी एक बारी फिर बयान करना। कहने लगा जी मैं सफेदी खा जाना जर्दी छड़ देना। फिर मैं एक बारी फिर बयान कर। कहने लगा जी सादी जी गल है कि मैं आंडे की सफेदी खा जाना जर्दी छड़ देना। इमाम साहब ने गुट तो फड़ लिया, पुलिस वाले ने आवाज़ दी, फरमाया इधर आ बई गल सुन जी, ए बंदे नूं गिरफ्तार करे, बंदा कफन चोर है, ये बंदा कफन चोर है। जो पुलिस वाले ने गिरफ्तार कर लिया ना, फरमाया हाँ बई दस तू कफन लै जाना है तो मुर्दा छड़ जाना है, कफन चोर है ना,
جی بالکل میں کفن چور ہاں تے تسی میرے کو 3 واری کہوایا کیوں؟ فرمایا 3 واری میں تاں کہلوایا کہ تو اپنے بیان تو پھر نہ جائیں۔ اللہ اکبر اللہ، یعنی خواب دی کیفیت دا ہونا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سچے خواب نبوت دے 40ویں حصے وچوں ایک حصہ ہے۔ اللہ اکبر اللہ، پاک پیغمبر نے فرمایا نبوت ختم ہو جائے گی مگر بشارتاں قیامت تک چل دیاں رہن گیاں۔ اللہ خواب دے اندر کوئی ایسی حقیقت مبنی باب دکھا دے وے کہ جنہوں سچا خواب آ جائے وہ چوڑا نہ ہویا پھر ایک میں پتہ نہیں کی بن گیا۔ غور کرنا، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر، اللہ رب العزت دا قرآن بولے اے دوویں حضرت یوسف علیہ السلام کو لمبے نے یوسف تھوڑے خواب دی تعبیر کیجئے۔ حضرت یوسف فرماندے نے قال لا یاتیکما طعام ترزقانہ الا نباتکما بتاویلہ قبل ان یاتیکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وہم بالآخرۃ ہم کافرون۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے او میرے قید خانے دے او ساتھیو، ان حضرت یوسف اپنی تبلیغ دا آغاز کرن لگے جے، غور کرنا۔ فرمایا لا یاتیکما طعام ترزقانہ، جڑا آپاں نو اجر پھل آپاں نو جناب جڑا رزق ملنا ہے جا آپاں نو کھانا ملنا ہے، او کھانا ملن تو پہلے پہلے میں تہاڈے خواب دی تعویل کر دیاں گا۔ ذالکم مما علمنی ربی، اے جڑا مینو خواباں دی تعبیر دا علم دیتا ہے مینو میرے عرشاں والے رب نے دیتا ہے۔ انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ، فرمایا میں انہاں لوکاں دا دین چھڑ دیتا ہے جڑے عرشاں والے رب تے ایمان لے کے نہیں۔ اے نہیں فرمایا بھی میں تہاڈا دین چھڑ دیتا ہے، بلکہ حضرت یوسف علیہ السلام فرماندے نے وَهُمْ بِالْآخِرَةِ، او آخرت بھی ایمان نہیں رکھ دے، ہم کافرون، او کافر نے، حالانکہ جڑے بیٹھے نے ایک رب تے ایمان رکھ دے سن، کہہ سکدے تسی تے کافر، میں نہیں، ہم کافرون، او کافر نے، میں انہاں دی گل نو نہیں مندا، بلکہ فرمایا وَاتَّبَعْتُ مِلَّةَ آبائی ابراہیم واسحاق ویعقوب ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا، ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون۔ حضرت یوسف فرماتے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبائی ابراہیم واسحاق ویعقوب، فرمان لگے میں اپنے پیو دادے دے دین نو قبول کیتا ہے، ابراہیم و اسحاق و یعقوب دی ملت نو قبول کیتا ہے۔ ما کان لنا ان نشرک باللہ من شیء، انہاں چو کوئی بھی اللہ نال شرک کرنے والا نہیں سی، تے اے ساڈا کمال نہیں ہے۔ ذالک من فضل اللہ علینا، او اہل حدیث و فخر کریا کرو تے کیا کرو ذالک من فضل اللہ علینا، رب نے سانو در در تے سجدہ کرن تو بچایا ہے، ساڈا کمال نہیں، رب نے سانو در در تے ہاتھ چکن تو بچایا ہے، ساڈا کمال نہیں۔ ذالک من
فضل اللہ علینا، اے ساڑھے تے ساڑھے رب دا فضل ہے۔ اللہ اکبر۔ حضرت یوسف فرماندے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے او میرے قید دے او ساتھیو ذرا ادھر آؤ نا، ارباب متفرقون خیر، نکیاں نکیاں جڑیاں تساں داتیاں تے ربیاں بنا رکھیاں نے، بارش برسان والا ہے، اولاداں دین والا، رزق دین والا، موت دا مالک، حیاتی دا مالک، اچھے تے برے وقت دا مالک، علیحدہ علیحدہ تساں بنا لینے۔ اللہ اکبر۔ فرماندے نے ام اللہ الواحد القہار، یا کہ صرف ایک کوئی جڑا سارے آندہ خالق تے مالک او بہتر ہے۔ ما تعبدون من دون اللہ، ما تعبدون من دونہ الا اسماء سمیتموہا، تے اللہ تو علاوہ جڑے جنم دی تسی پوجا پہ کر دے ہو، الا اسماء سمیتموہا انتم و آباؤکم، اے صرف نام دے تساں بنائے نے، تہاڈے پیو دادیاں نے بنائے نے، ما انزل اللہ بہا من سلطان، حالانکہ اللہ نے انہاں دے بارے کوئی دلیل نازل نہیں کی تھی۔ ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا ایاہ ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے او میرے قید دے او ساتھیو، اللہ اکبر۔ اللہ غور کریوں سونیا توجہ کرین۔ حضرت یوسف فرماندے نے ما تعبدون من دونہ الا اسماء سمیتموہا انتم و آباؤکم ما انزل اللہ بہا من سلطان ان الحکم الا للہ، ان الحکم الا للہ۔ حکم چل دے تے گج کے بول کیدا چل دے؟ اللہ دا چل دے، اللہ تو سوا کسے دا حکم نہیں چل دا۔ حکم چل دے تے اللہ دا چل دے، اوے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے، ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے، ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے۔ اساں نہیں کدرے جانا، ساڈا نہیں ہور ٹکانا، اساں نہیں کدرے جانا، ساڈا نہیں ہور ٹکانا، سانو تے مولا دا دوارا کافی ہے، ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے۔ اوے لوکاں نے کئی کئی داتے آپ بنائے نے، اوے لوکاں نے کئی کئی داتے آپ بنائے نے، اوے رب نو چھڈ کے کئی تھاں سر جھکائے نے، اوے رب نو چھڈ کے کئی تھاں سر جھکائے نے۔ ہندا جو خود محتاج، ہندا جو خود محتاج چلدا نہیں اس دا راج، ہندا جو خود محتاج چلدا نہیں اس دا راج، عقل منداں لئی اشارہ کافی ہے، ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے، اوے ساڈا تے اللہ ہی
ہی سہارا کافی ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے ان الحکم الا للہ امرا اللہ تعبدوا الا ایاہ۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے او دی عبادت کرنی ہے۔ غور کریوں سونیا ویرا توجہ کرینا، حضرت یوسف علیہ السلام نے جدو تبلیغ کر لئیے نا، ہن حضرت یوسف فرماندے نے یا صاحبائی سجن، او میرے قید دے او ساتھی ادھرا سامنے آؤ نا، اما احدکما فیسکی ربہ خمرا۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے تہاڈے وچوں جیڑا کہندا سی کہ میں اپنے بادشاہ نو شراب نچوڑ کے پلا رہا ہوں، اللہ اکبر، او دا دوبارہ مل جائے گا، دوبارہ ساکی بن جائے گا۔ وَأَمَّا الْآخَرُ وَيُسْلَبُ فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْ رَأْسِهِ، جڑا دوسرا ہے انہوں سولی چاڑ دیتا جائے گا، پرندے او دا کے سر دے وچوں گوشت کھا رہے ہوں گے، او دا سر نو کھا جان گے، او دے گوشت نو کھا رہے ہوں گے۔ قُضِیَ الامر الذی فیہ تستفتیان۔ حضرت یوسف فرماندے نے جو میں کہہ دیتا ہے رب نے لکھ دیتا ہے، قضی الامر الذی، یہ فیصلہ ہو چکی ہے۔ اللہ اکبر ہے، گل حضرت یوسف نے کیوں کہی؟ وہ جڑا دوسرا سی نا جن نے روٹیاں دا ٹوکرا سر تے رکھیا سی، جدوں انہوں اپنی موت دا پیغام ملیا تے کہنے لگا میں تے خواب ویکھیا ہی کوئی نہیں۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے ہن جو مردی کہے قضی الامر الذی فیہ تستفتیان، اللہ رب العزت نے فیصلہ کر دیتا ہے، ہو کے ہی رہے گا۔ اللہ اکبر، غور کریوں سونیا توجہ کرینا، حضرت یوسف علیہ السلام، اللہ اکبر، اللہ غور کرنا ذرا توجہ کرنا، وہ جڑے بندے نو حضرت یوسف علیہ السلام نے فرمایا سی بھی تینوں نجات مل جائے گی، اللہ اکبر، بھی تو نجات حاصل کر لے گا، جس وقت وہ جان لگے نا حضرت یوسف علیہ السلام، اللہ اکبر، جدو جان لگیا تے حضرت یوسف علیہ السلام فرماندے نے وہ جان والے اللہ اکبر، وقال الذي ظن أنه ناج منهم اذكرني عند ربك۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے جدو اپنے بادشاہ کو جاویں نا، اللہ اکبر، لاتے او دے سامنے میرا بھی ذکر کری، ایک قید دے اندر ایک قیدی ہے جدا جرم بھی کوئی نہیں تے جدا قصور بھی کوئی نہیں تے خطا بھی کوئی نہیں۔ اللہ رب العزت فرماندے نے یوسف دی یہ گل سانو چنگی نہ لگی، یوسف ہومیں ساڈا تیردہ کسی اور اگے کردا پھرے۔ اللہ فرماندے نے فَأَنْسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ۔ اللہ رب العزت فرماندے نے شیطان نے او دے دماغ وچ ایک گل ہی کڈ دتی ہے، جدی وجہ کر کے یوسف نو کئی سال اور قید اندر گزارنے پہ، دن گزرے، ایام گزرے، بادشاہ پہلا مر جاندا ہے، او دا بیٹا جناب ولی عہد بن جاندا ہے، کرسی تے بہ گیا، تخت تے بہ گیا۔ اللہ اکبر، غور کریوں سونیا ویرا توجہ کرینا، اللہ رب العزت دا قرآن بولے وقال الملک انی ارا سبع بقرات سمان یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخرى یابسات یا ایھا الملأ ائتونی فی الرؤیا ان کنتم للرؤیا تعبرون۔
اللہ اکبر قید یوسف دی چھوڑن کارن تے کیا اسباب بنایا او شہر مصر دے حاکم تائیں او سفنا نظری آیا او 14 گائیاں خواب اندر تے اس نو رب وکھائیاں نیل مصر دریا دے وچوں تے باہر نکل آئیاں 7 انہاں وچ موٹیاں گائیں تے رنگ سفید وکھاون 7 انہاں وچ لاغر دسن جو کالیاں نظریاں اللہ اکبر اللہ دا قرآن بولے فرمایا وقال الملک انی ارا 7 بقرات سمان یاکلہن اللہ اکبر فرمایا 7 گاواں موٹیاں تے 7 گاواں اللہ دبلیاں پتلیاں نے جڑیاں دبلیاں پتلیاں نے اللہ اکبر انہاں نے آ کے موٹیاں تازیاں گاواں نو کھانا شروع کر دیتے حتیٰ کہ ساریاں گائیاں کھا جاندیاں نے اس تو بعد شہر مصر اندر داخل ہو جاندیاں نے مصر اندر بھی اجاڑا پانا شروع کر دیتا نے اللہ اکبر 7 ساوے 7 سکے سٹے وہی شاہ ڈٹھے ہیں نخواب عجب تماشا ظاہر ہویا تے قدرت پاک جناب سکے سٹے ہریاں تائیں تے چمڑ گئے دکھانے پل وچ سٹے سبزی والے تے ہو گئے خشک نمانے تے 7 سٹے ہرے تے 7 سٹے خشک نظر آئے نے جڑے خشک سٹے نے وہ جدو ہریاں دے نال چمٹ دے نے تے وہ بھی خشک ہو جاندے نے بادشاہ میں اٹھے اللہ اکبر تے اپنے سارے معبرانو جمع کیتے کہندا ان کنتم للرؤیا تعبرون ادھر آؤ ساری عمر کھاندی رہے حکومت دا آؤ ذرا اب میرے خواب دی تعبیر دسو نا اب میں خواب ویکھے میرے سے خواب دی تعبیر بیان کرو نا کہندے نے قالو ازغاس احلام وما نحن بتاویل احلام کہنے لگے عزیز مصر یہ تو تیرا وہم ہے یہ تو ہمیں تیرا خیال ہے اسی خیالاں دی تعبیر نہیں کر دے اسی تے خواباں دی تعبیر کری دیئے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام جیل خانے دے اندر اللہ اکبر انہیں عزیز مصر نا معبران دے نال بحث و تقرار دے اندر اے میرا خواب ہے اے دی تعبیر میں نو چاہی دیئے دن تے دن ٹائم تے ٹائم منگ دے جا رہے نے مگر بے نتیجہ گل سامنے آ گئی ہے آخر کار انہاں چو کسی آنا معبر بولے کہنے لگا بادشاہ وا میری ایک گل سن لے پرانیاں روایتاں دے وچ اساں اے پڑھے ہیں کہ گائے دا مطلب سال ہوندا ہے بس ادو اگے سانو نہیں پتا اللہ اکبر حضرت یوسف علیہ السلام ان جیل دی اندر نے او جیڑا بندہ قید چ رہا ہویا سی وقال الذی نجا منہما انہاں دوواں وچوں جیڑا ایک بندہ نجات پان والا سی اونوں حضرت یوسف علیہ السلام نے کہا یار اوتھے میرا بھی ذکر کری نا اللہ اکبر لاج نو یاد آیا او یار قید اندر ایک قیدی سی جن نے میرے خواب دی تعبیر دسی سی اللہ اکبر حضرت یوسف علیہ السلام غور کریوں سونیا توجہ کرینا اللہ اکبر اللہ جناب عزیز مصر دے سامنے کھڑا ہے غصے دے اندر عزیز مصر بھی معبرانو تعبیر دا ہی نہیں پتا کہندہ انا انبئکم بتاویلہ
انا انبئکم بتاویلہ۔ عزیز مصر میں تیرے خواب دی تعبیر نہ لے کے آواں۔ اللہ اکبر کہنے لگا ایڈے بڑے معبر جڑے نے ہتھیار سٹی بیٹھے نے، تو ایک میرا ساکی ہو کے شراب پلان والا، تو تعبیر کتھوں لے کے کہندا فارسلون، مینوں کتے جانا پے گا، مینوں کتے جانا پے گا، یعنی میں جیل خانے اندر جانا چاہنا وا، حضرت یوسف علیہ السلام کو جانا چاہنا، بادشاہ کو اجازت لے لیا نے، جی مینوں پروانہ بنا دیو میں بندی خانے جانا چاہنا وا۔ حضرت یوسف علیہ السلام قید خانے دے اندر نے تے جا کے کہندا یوسف ایھا الصدیق، یوسف ایھا الصدیق، اے سچے یوسف، اے سچ بولن والے یوسف، اے سچائی دے مجسمے یوسف، تو میرے خواب دی بالکل سچی تعبیر کیتی ہے۔ ایک خواب بادشاہ نو آیا ہے، اے دی بھی تعبیر کرنا، سارے معبر تھک گئے نے، کسے نو دی تعبیر دا ہی نہیں بتا۔ حضرت یوسف فرماندے ہون گے آن والے آپ پتہ بھی کیویں ہووے، اس خواب دی تعبیر اگر ہے وے تے میں یوسف دے کولے، رب نے اسے خواب دی تعبیر واسطے مینوں تعبیر رویا دا علم عطا کیتا۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام دے سامنے جدو خواب دی تعبیر کیتی نا، حضرت یوسف فرماندے نے قال تدرؤون سبع سنین دابا، فرمایا پہلے 7 سال بڑے خوشحالی دے ہوں گے، بڑیاں فصلاں ٹاپ دیاں ہون گیاں، تسی کلر تے شور والی زمین اندر بھی بو گے، بڑی سونی فصل پیدا ہوئے گی۔ اللہ اکبر، لت جڑے اگلے من بعد ذالک سبع شداد، جڑے اگلے 7 سال ہونے نے او قید سالی دے ہوں گے۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام نے جس وقت دے تعبیر کر دیتی ہے، اللہ اکبر، غور کریو سونے امیرہ توجہ کرینا، حضرت یوسف علیہ السلام دی تعبیر لے کر کے اللہ اکبر اللہ جناب عزیز مصر کو پہنچے آنا، حضرت یوسف علیہ السلام دا جا کے حال احوال بیان کیتے، غور کریو سونے توجہ کری، حضرت یوسف علیہ السلام دے متعلق عزیز مصر کہندہ وَقَالَ الْمَلِكُ ائْتُونِي بِهِ، جاؤ اس جوان نو میرے کو لے کے آؤ، ایڈا جناب عقل مند تے صاحب علم تے دانش والا بندہ قید اندر سٹیا ہویا ہے، یہ کہندہ بادشاہ قید وچ نہیں سٹیا، بے جرم و خطا ہی سٹیا ہویا ہے، او دا جرم تے قصور بھی کوئی نہیں، کہنے لگا جاؤ نو میرے کو لے کے آؤ۔ فَلَمَّا جَاءَ الرَّسُولُ، جس وقت ایلچی پہنچے حضرت یوسف علیہ السلام کو، حضرت یوسف فرماندے نے قَالَ ارْجِعْ إِلَىٰ رَبِّكَ فَاسْأَلْهُ مَا بَالُ النِّسْوَةِ اللَّاتِي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے اللہ اکبر، لا جاؤ اپنے بادشاہ نو کہہ دیو میں کوئی نہیں جے آنا، میں انی دیر نہیں آنا، کنی دیر نہیں آنا۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے فَاسْأَلْهُ مَا بَالُ النِّسْوَةِ اللَّاتِي قطعن أَيْدِيَهُنَّ، جنی دیر تک وہ بیبیاں سامنے آ کے حال احوال نہ دسن جنہاں نے اپنے ہاتھ کٹ لے سن۔ ان ربی بکیدہن علیم، میرا رب انہاں دے ساری چالوں تے مکراں تو واقف ہے۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام اپنی صفائی پیش کروانی چاہندے نے۔ اللہ اکبر، اللہ غور کریں ذرا توجہ کریں۔
کری نا حضرت یوسف علیہ السلام دے کہن تے نہ بیبیاں نو بلوا لیا جاندے ساریاں دیاں ساریاں اللہ عزیز مصر دے جناب محل دے اندر جمع کر لیاں گئیاں نے غور کریوں سونیا توجہ کری نا اوے سن فرمان عدالت اندر تے زنا سلامی ہویا ملک کرامن کاتب وانگو تے شاہد آن کھلویا شاہ پوچھے آ تسی رل مل جس دن تے پاس زلیخا آیا زینت ہار سنگارا کر کے تے شان وخامن آیا نال یوسف دے اوس دہاڑے تے کیوں کر مجلس ہوئی سچو سچ بیان سناؤ تے جھوٹ نہ بولے کوئی قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسي کہنے لگا ذرا مینوں ساری حقیقت بیان کرو نا اللہ اکبر پیش عدالت حاضر ہو کر تے بولیاں زنا تمامی اسیں بلا شک ویکھن گئیاں تے او محبوب ربانی اے پر جس دم حضرت یوسف وچ مجلس دے آیا اے صورت اس دی ہوش اڑا ساڈا تے وانگ برود اڑایا بے ہوشی وچ اسی تمامی تے تختاں تو ڈگ پئیاں اے ہاتھ وچ رہ گئے چاقو چھریاں تے انگلیاں کٹ لئیاں اے ساڈی طرفوں یوسف دے ول تے صبر رہی نہ کائی تے آ گل عزیز مصر پوچھنی چاہندا سی اے ساڈی طرفوں یوسف دے ول تے صبر رہی نہ کائی اے نظر مبارک یوسف سونے تے ہرگز مول نہ پائی قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِنْ سُوءٍ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِنْ سُوءٍ کہہ لگے عزیز مصر جو سچی پوچھنے تے اسی یوسف دے اندر جرم ویکھے ہی کوئی نہیں اسا گناہ ویکھے ہی کوئی نہیں عزیز مصر دی بی بی بولی قالت امرات العزیز عزیز مصر دے ہن گل سدھی پوچھنے الان حساس الحق انا راودته عن نفسه وانه لمن الصادقین عزیز مصر ہن گل کھل گئی ہے بات سامنے آ گئی ہے میں انہاں بیبیاں دے سامنے سارا کچھ کیتا سی مینوں ملامت نہ کرو یوسف دا حسن ہی ایسا ہے کہ میں اپنے آپ نو جناب روک نہ سکی کنٹرول نہ کر سکی اللہ انہوں نے میں اپنا گواہ بنا کے یوسف نو برائی والا مادہ کیتا ہے پر جو ہن میرے نال دے جڑے گواہ سن وہی میرے تے پگت گئے نے عزیز مصر گل اے یہ کہ میں ہی اپنے آپ تے کنٹرول نہ کر سکی یوسف سچا ہے او دے اندر کوئی جرم کوئی خطا نہیں
یوسف دا کردار بالکل سونے دی ڈلیا دی طرح صاف اور پاک ہے۔ اللہ اکبر اللہ۔ جس وقت اعلان کر دیتا گیا، حضرت یوسف علیہ السلام فرماندے نے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب، میں ظاہر یہ کرنا چاہتا سا کہ عزیز مصر میں او خون ہاں اللہ اکبر جن نے تیری غیر موجودگی اندر بھی تیرے گھر اندر خیانت کی تھی، نہیں خیانت کی تھی۔ اللہ اکبر اللہ۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے لوگو کائنات اندر بسنے والو، ایک میرا اے دے اندر کوئی جناب میری اس دے اندر کوئی اہمیت نہیں ہے بلکہ فضل ہے تو میرے رب دے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے مینوں نفس امارہ نے برائی تے آمادہ کی دا، اللہ اکبر اگر مینوں بچائے الا ما رحم ربی۔ نفس امارہ دا کام برائی تے آمادہ کرنے، ایک نفس خبیث ہے، ایک نفس لوام ہے، ایک نفس مطمئن ہے۔ نفس لوامہ بندے نو ملامت کر دے، خبردار اے برا کامی لاگے نہ جائیں، انہیں جناب تار کھڑکانی ہوندی ہے نفس لوامہ نے۔ اللہ اکبر اللہ تے جڑا نفس امارہ ہے انہیں برائی والا مادہ کرنا ہے، تے جے برائی تے مادہ ہو کے بن گیا نفس خبیثہ، جے امارہ جناب جے نفس لوامہ دی من کے برائی چھڑ دیتی تے نفس مطمئنہ بنے۔ حضرت یوسف فرماندے نے الا ما رحم ربی، اے مینوں رب برائی تو اگر بچائے، اگر نفس امارہ دے ابھار پن تو بچائے تے میرے رب نے بچائے۔ ان ربی غفور رحیم۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے عزیز مصر اے بیبیاں کیوں قید کیتا ہے؟ اے تیرے جرم نے، فرمایا انہوں چھوڑو، چھوڑ دو انہوں، میں انہوں معاف کر دیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام دی جس وقت اے دیکھی نا اللہ شفقت، کہنے لگا یار دل اندر تے اگے بھی تیرا بڑا احترام سی مگر تو اور پذیرائی اختیار کر لئیے، ہاں ہن سانو خواب دی کیفیت بیان کیجئے، حل کیے۔ فرمایا او 7 سال جڑے کہہ پہلے خوشحالی دے آن گے، اونا دے اندر فصلاں ٹاپ دیاں ہون گیاں، جنہ کو کھانا جے اونا کو گا لیا جے، باقی سٹیاں دے اندر ہی ایویں محفوظ کر کے رکھ چھڑے آجے۔ اللہ اکبر اللہ۔ اسی طریقے نالی جویں قحط دے سال شروع ہونگے، جڑی پہلے سال گندم رکھی سی وہ استعمال کر دے رہا جے، توڑی تواڈے ڈنگراں واسطے بچ جائے گی، دانے تواڈے واسطے خوراک بن جائے گی۔ کہنے لگے یار بڑی اچھی بات ہے، میں چاہنا تینوں میں اپنا وزیر رکھ لواں، مشیر رکھ لواں۔ حضرت یوسف فرماندے نے قالا اجعلنی علی خزائن الارض، عزیز مصر جے کوئی عہدہ دینا چاہنے تے وزیر خزانہ بنا، وزیر زراعت بنا، پھر میں اس حالات نو اپنے ہاتھ اندر کنٹرول کراں گا جویں مینوں میرے رب نے حکم دے چھڑے ہے۔ پھر حضرت یوسف علیہ السلام نے اس موقع دے اندر جو قید سالی دی ایام آئے، جو حالات گزرے، کنج گزرے، اللہ دے قرآن نے بیان کیتے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت مینوں تینوں سن سنا کے سبق حاصل کرنے دی توفیق عطا فرما دے۔ وما توفیق الا باللہ۔